خطیب اہل بیت علامہ باقر حیدر ہندی صاحب سے تشریف لائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب تجدہ عنا لکا فی النوائب کل ہم و غم سینجلی بعلی بعلی بعلی۔ اللہم قل لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعہ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ورزق طوام وتمتعہ فیہا طویلا۔ اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرت شفاعت الحسین۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد۔ مجلس آزادی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ اپنے اپنے مرحومین بانیان مجلس دے مرحومین جعفریہ کالونی دے جتنے بھی سادات و مومنین اس دنیا تو ٹر گئے اور جنہ غریب مومنہ دا کوئی فاتحہ پڑھانا والا نہیں، انہاں ساریاں دے درجات دی بلندی واسطے خلوص نیت نال صلوات پڑھو۔ اپنے اپنے گناہاں دی بخشش واسطے بھی صلوات۔ اپنے باہرویں آقا دی آمد و سلامتی واسطے صلوات۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، کل ایمان نعرہ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دشمن تے لعنت، برعظمت جناب سیدہ سلام اللہ علیہا بلندتر صلوات۔ قبلہ اجازت ہے؟ اجازت ہے قبلہ؟ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمدللہ الذی جعل کمال دینہ و تمام نعمتہ بولایت علی ابن ابی طالب امیر المومنین۔ الحمدللہ الذی محبت الحسین۔ الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین۔ والصلاة والسلام على رسوله الكريم أشرف الأنبياء والمرسلين أبي القاسم محمد صلى الله عليه وسلم۔ والصلاة والسلام على وصيه ووزيره ووارث علمہ علم الاولین والآخرین والد شبیر والشبر زینت المسجد والمنبر فاتح العہد والبدر والہلیل
القاتل المرحب والانتر قاسم توبہ والسکر مولانا و مولا الکونین سید الاولیاء امام الہدا امیر المومنین علی ولی دی شان تے اچھی صلوات الذي ردت له شمس مرتين ومصلي القبلتين اسد الله الغالب غالب على كل غالب ضربة ولي في يوم الخندق افضل من عبادة الثقلين نعرہ حیدری سلامت رو والصلاة والسلام على الحسين الغريب والصلاة والسلام على الحسين المظلوم نہیں جوڑ بازار تے زینب دا بے وس بازار چی آ گئی اگوں شام دیاں وس دیاں عورتاں کھیل اوہ بھین باغی دی آ گئی اپنے اپنے گھڑیں دے سردار بیٹھے ہو دشمن دی تھی بھی بوئے تے آوے حیا واجبے کائنات دے امیر دیاں دھیاں کوفے دے صدر دروازے تے آئیں لائنہ اعلان کروائے آج لے لو بدلے جنگ بدار والے اولاد علی دی آ گئی اتو لہ پئی بارش ہائیو پتھران دی بازار دی بدل فضا گئی اللہ تواڈے پرسے قبول کر رہے تواڈا ٹور آیا قبول کر رہے ازاداراں ماتمداراں اے بند میں اپنے کولوں نہیں پڑھیا نہ میرے جملے نہ کسی ذاکر دے جملے جس غریب امام دا تسی جنازہ چاون آئے ہو بابے دی شہادت تو بعد 40 سال خون رنین 40 سال خون رومن تو بعد جنا دنیا تو ٹرن لگین رات ود پئیے رو کے فرمین دن بابا جتنا تیری غربت تے رومن دا حقائی میں سجاد ادا نہیں کر سکا اجرکم اللہ بابے دے ٹر ونجن تو بعد ازاداروں جتنے دی جیندے رہن 40 سال بابے دی غربت تے رت رنن ازاداروں 6 مہینے دا بچہ ویکھنا مولا سجاد تاروں وینا ازاداروں واندہ دریا ویکھنا تاروں وینا کہ مستور دے سر تے چادر ویکھنا پہلے دعا منگنا شالا نصیب راوی پھر باندے باندے زمین تے بہویں دے آئین تییا کو جا دے آئین ناہی جوڑ بازار تے زینب دا اجرکم اللہ اللہ تواڈے پرسے قبول کرے نہ تھکن علی قوم بڑا چنے ہویا مجمع پاکستان دا قبلہ تواڈے کول اجازت لے کہ ایک جملہ پڑھنا چاہنا تواڈا جملہ ہے جڑا میں منبر تے پڑھدا پیاں او ماتم داراں کائنات دی امیر دیاں دھیاں کوفے دے صدر دروازے تے آئیاں ازاداروں علی دی تھی سجے بھی ڈٹھا ہے کھبے بھی ڈٹھا ہے اچھا وین کر کے دیئے سجا دے ہوا کوفہ ہے جتھے میرے باب علی دی شاہی آئی ازاداروں بی بی دی آواز اندیے سجا دے ہوا کوفہ ہے جتھے میں پہلے میری آئی آس باب علی دروازے بند کر آئین بازار بند کر آئین الحجاب دیاں آواز آئین او ماتم دارا رات ود پئیے رو کے فرمیندن پپھی اماں شریف اجڑ ویندے راندل
شریفاں تے وقت آویں دے راندن پپی امائے اوہ کوفہ ہے جتے تاڑے باب علی دی شائی آئی ماتم داروں بی بی دی آواز آندی ہے سجاد انہاں نو آنکھ میں بازار اچنا لے ونجو بی بی آدھی ہے سجاد انہاں نو آنکھ بارو لگ ونجو بی بی دی آواز آندی اللہ نو آنکھ جے بازار اچ ونجنا انہیں میں نے چادران دے او میں علی دی دھیاں او میں غازی دی بھیڑا ہن جڑے سوار بیٹھے ہو اے جملے زنجیر سن ماتمیاں وستین جڑے زنجیر مرین دے ہو لے آئین پیکی گلی دے دروازے تے عزاداروں بی بی دی آواز آندی ہے سجاد میں ہر منزل تے چپ لگی آئیاں ہن میں نویسا لئی نادن بی بی تن ونجنا پوسی بی بی آدھی ہے کائنات دی طاقت نہیں میں نو لے ونجے میں علی دی دھیاں او میں غازی دی بھیڑا میں تا اللہ دی رضائی چپا بندہ عزاداروں لگنینا مولا سجاد دی کنٹے 17 لکھنیاں شروع کی دیا ہیں کلام علی 17 نائی لوہے دا چابک آئی مولا سجاد بابے دی سانگ تلے آئیں آدھل بابا بھیڑ جانی تو جان لعنت اللہ علی قوم الظالمین اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم حسین منی وانا من الحسین صلوات دعا ہے پروردگار عالم تواڈی اور میری عبادت نو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے جتنا قدم جتنا سفر کر کے مجلس امام حسین علیہ السلام تشریف لے آئے ہو غریب کربلا نو اس دے بیمار پتر دا پرسد میں تشریف لے آئے ہو میری دعا ہے اللہ ہر قدم تے تواڈے گناہ معاف فرمائے باہر والے میرے برادران بزرگان اگر تکلیف نہ سمجھو تے اندر آ جاؤ تاکہ مجلس دا ماحول پراپر بن جائے دو پیغام ہیں تواڈے تک پہنچانے صلوات پڑھ لو برما محمد والے صلی اللہ علیہ وسلم حدیث جناب دے سامنے تلاوت کیتی ہے بالکل مختصر اور بنا کسی تمہید دے جناب رسالت ماں فرما رہے ہیں حسین منی وانا من الحسین حسین مجھ سے ہے میں حسین چونکہ میں طالب علم اور میں فالتو گل ممبر دے کرندادی نہیں ہاں سرکار فرما رہے ہیں حسین منی وانا من الحسین حسین مجھ سے ہے میں حسین سے ہوں اور کیا کہنے اس حدیث مبارکہ دے اگر اے حدیث مسلمانہ دی سمجھ آ جاوے ہا تو مسلمانہ نو سمجھ آ جاوے ہا کہ قتل حسین در اصل قتل مصطفیٰ ہے کوئی بھی حدیث کوئی بھی آیت اس دے آمن دا کو مقصد ہوندہ ہے کس مقام تے آ رہی ہے ادا آمد نزول کیا ہے کوئی بھی قرآن دی آیت اگر کسی جگہ تے آئی ہے جس طریقے نال آیت ولایت ہے خوم غدیر دے مقام تے آیت ولایت آئی آمن دا مقصد آئی راز آئی اسی طریقے نال کوئی بھی حدیث جڑی سرکار نے ارشاد فرمائی ہے اس دے آمن دا ایک مقصد اور راز آئی اور یہ حدیث وہ حدیث ہے کہ جس حدیث تے محمد والے محمد نے اتنا کچھ لکھے ہے اتنا کو بیان کیتا ہے کہ اگر یہ حدیث سمجھ آ جائے تو پھر حسینیت سمجھ آ جائے حسین منی وانا من الحسین کس مقام تے آئی حدیث جناب رسالت مآب مسجد نبوی دے ممبر تے جلوہ فگن ہیں شریعت دا درس دے رہے ہیں گلاں دو چار توڑیاں سنی ہیں دو پیغام میں توڑے بچے تک پہنچانا ہے او دروازہ کھلے ہے جڑا ہی کوئی مسجد نبوی کھل دائی امام حسین علیہ السلام داخل ہوئیں چونکہ رسالت مآب دے رہے ہیں شریعت دا درس امام حسین علیہ السلام داخل ہوئیں کچھ قدم مظلوم کربلا چلیں یا مولا گریں معافی مانگ کے جملہ سادات تو معافی مانگ کے جو بھی کم کر دیں محمد والے محمد اس اچراز ہوندہ ہے جو گل کر دیں اس اچراز ہوندہ ہے
این خطبے دے دوران آمنا بھی راز آئی. توجہ. پھر چند قدم چلن تو بعد گرنا بھی راز آئی. بہت بڑا راز ہے. جناب رسالت مآب نے امام حسین علیہ السلام نو آندے بھی ڈٹھا ہے, کچھ قدم چلن تو بعد پھر گردیا بھی ڈٹھا ہے. جناب رسالت مآب نے کسی صحابی نو نہیں آکھا جا کے حسین نو چالو. مولا امیر علیہ السلام تشریف فرمان مولا علی علیہ السلام نو نہیں آکھا جا کے حسین نو چالو. سلمان فارسی جیسے اولی العزم صحابی موجود ہیں, کسی اور صحابی نو نہیں آکھیا, خود شریعت دا درس چھوڑ کے اس پاسے ٹرن جدے امام حسین علیہ السلام. امام حسین علیہ السلام نو ہتھا تے چاہ کے جناب رسالت مآب فرماندن میرے صحابہ دیکھو یہ حسین ہے, میرے پیارو دیکھو یہ حسین ہے, میرے یارو دیکھو یہ حسین ہے. میرے صحابہ یاد رکھنا, میں حسین نو نواسا سمجھ کے نہیں چاہیا. توجہ, میں حسین نو نواسا سمجھ کے نہیں چاہیا, میں علی دا بیٹا سمجھ کے نہیں چاہیا, میں اپنی بیٹی دا بیٹا سمجھ کے نہیں چاہیا, میں حسین نو اللہ دا دین سمجھ کے چاہیا. میں حسین نو اللہ دا دین سمجھ کے. امام حسین علیہ السلام نو چاہ کے تے ممبر تے واپس آئے. پہلے علی گل چھوڑ دیتی, پہلے اللہ درس چھوڑ دیتا, ہن اس دی گل شروع کیتی جنو چاہ کے لے آئے. میرے صحابہ یاد رکھنا, فضلوہم, اس دی فضیلت دا اقرار کرو. فارفوہم, اس کو پہچانو. فنصروہم, اگر اس نو مدد دی ضرورت پوے تے دی مدد ضرور کرنا. پھر اتھائی فرمیندن حسین منی وانا من الحسین, بہت مختصر چھوڑ دیتی باقی گل. حسین منی وانا من الحسین, حسین مجھ سے ہے میں حسین سے ہوں. ایک صحابی کھڑا ہوا, یا رسول اللہ بھی قومی و نفسی, لکھ جان قربان, تسا جدہ جو فرمایا حق سچ فرمایا, لیکن تواڈی گل ساڈی عقل وچ نہیں. تسا فرمایا حسین منی وانا من الحسین. عربی زبان بڑی وسیع ہے, تسی یہ بھی تو فرما سکتے آئے انا منی وانا من ہو, اے میرے چوئے تے میں دے وچوں ہاں. یا یہ بھی تو فرما سکتے ہیں حسین منی وانا من ہو, حسین میرے چوئے اور میں دے وچوں ہاں. تسی یہ بھی تو فرما سکتے ہیں. پنجا لفظاں ہی تسی لفظ حسین 2 بار استعمال کیتا ہے. سرکار اس دی کیا وجہ ہے؟ جناب رسالت مآب مسکرا کے فرمائیں دیں, اگر مجھ محمد کے دل سے پوچھتے ہو تو میرا دل چاہتا ہے میں صبح سے لے کے شام تک, شام سے لے کے صبح تک کہتا رہوں حسین حسین حسین, لبیک یا حسین, لبیک یا حسین. آخری جملہ التماس سے دعا, اور پھر امام سجاد علیہ السلام دی فضیلت دا ایک جملہ جڑا کہ بچیاں تک ایک پیغام ہوئے گا میں طالب علم دا. ایک اور صحابی کھڑا ہے, یا رسول اللہ تسی فرمایا کہ حسین منی وانا من الحسین. بچے ذرا توجہ نالے جملے سننا جڑے سٹوڈنٹ بیٹھے. پہلا جملہ ساڑی عقل وچ آ گیا حسین منی, تسا فرمایا حسین مجھ سے ہے. حسین آپ میں سے ہو سکتا ہے, آپ کی بیٹی کا بیٹا ہے نواسا جو ہوا. وانا من الحسین, آپ حسین میں سے کیسے ہیں؟ حسین آپ میں سے ہو سکتا ہے, آپ کی بیٹی کا بیٹا, آپ حسین میں سے کیسے ہو سکتے ہیں؟ جناب رسالت مآب مسکرا کے فرمائیں چنگا کیتا ہی پوچھ لے, گل اپنے کول نہ رکھی اگا سنائی. تسی بھی میرے استاداں دا یہ پیغام اگا پہنچانا. جناب رسالت مآب فرمائیں 3 شعبان آمد امام حسین علیہ السلام تو لے کے 10 محرم تک ہے حسین منی, اور 10 محرم تو لے کے تا قیامت ہے وانا من الحسین. امام حسین علیہ السلام کربلا اچ کم ہی ہو کرے سن جو میری نبوت بچے سی, جو انبیاء دی محنت بچے سی. 3 شعبان امام حسین علیہ السلام ظاہری طور تے دنیا تے آئے. 10 محرم امام حسین علیہ السلام ظاہری طور تے دنیا تو چلے گئے. 3 شعبان بھی امام حسین علیہ السلام نے ایک مجرم نو معافی عطا کی تھی, پترس نو بالو پر عطا کی تھی. گلہ سنی ہوئی ہیں, لیکن جڑے کربلا دے ظاہر بیٹھے ہو آج کل بڑے بکواسات ہو رہے ہیں. کل بھی ایک خبیث نے بکواس کیتا ہے, وہ دے واسطے جملہ پڑھ رہے ہیں کہ 3 شعبان بھی امام حسین علیہ السلام نے ایک مجرم نو معافی عطا کی تھی, پترس نو بالو پر عطا کی تھی. گلہ توڑی سنیاں لیکن جملہ پہنچان دی خاطر گل تھوڑا جا طول دے رہے ہیں. پترس ہی عرش دا مجرم,
कसूर क्या मम मिसली मुझ जैसा कौन। जिब्राइल लैके 3 शाबान जदों आमद इमाम हुसैन अलैहिस्सलाम हुई, अल्लाह दा अर्श छोड़ के इमाम हुसैन अलैहिस्सलाम तैयबा मां दी गोद विच तशरीफ ले आए। पुत्रस नूं जाके जनाब जिब्राइल आए ने दरवाजे जनाब सैयदा ते। जनाब जिब्राइल फरमांदे ने या रसूल अल्लाह हाजा पुत्रस, या रसूल अल्लाह हाजा पुत्रस। 3 दफा आख्या जिब्राइल ने या रसूल अल्लाह हाजा पुत्रस। जनाब रिसालत मां फरमांदे जिब्राइल खैर तो है, अगर मेरे पास लेके आना था तो मैं तो पहले भी मौजूद था। आज जिसके लिए लेके आए हो उसके पास लेके जाओ। जैसे इजाजत मिली है जिब्राइल पुत्र नूं चा के टुर पैन उस झूले वाले पासे जिहदे विच इमाम हुसैन अलैहिस्सलाम आराम फरमा रहे हैं। जुमला ही होए तवज्जो रखना, दिल ते लिखना, अपने बच्चों तक मेरा जुमला पहुंचाना। जांदे जिब्राइल नूं बुलाया जनाब रिसालत माब ने। जनाब रिसालत माब फरमाते हैं जिब्राइल याद रखना हुसैन के बदन से फुतरुस को मस न करना। जिस झूले में मेरा हुसैन सोया हुआ है उसकी लकड़ियों से मस करना। आने वाले दौर के कुछ लोग ये न कहें हुसैन के बदन में तो ताकत थी, जिस जरी में हुसैन सोया हुआ है उसमें ताकत नहीं है। 3 शाबान इमाम हुसैन अलैहिस्सलाम ने एक मुजरम नूं माफ़ी अता की थी, पुत्रस नूं बालों पर अता की थी। 10 मुहर्रम भी इमाम हुसैन अलैहिस्सलाम ने एक मुजरम नूं माफ़ी अता की थी, हुर नूं अलैहिस्सलाम बना दिता। क्या जुर्म है जनाब हुर दा? अल्लाह अकबर, कितना बड़ा जुर्म है जनाब हुर अलैहिस्सलाम ने। क्या सिर्फ माफ़ किया है, सिर्फ अलैहिस्सलाम बनाया है? नहीं, सीने नाल ला के अपनी माँ ज़हरा दा रुमाल जनाब हुर दे मत्थे ते बंद। अल्लाह अकबर, अल्लाह अकबर। किबला आ गया जाफर साहब ने पढ़ना बस। 10 मुहर्रम इमाम हुसैन अलैहिस्सलाम ने जनाब हुर नूं अलैहिस्सलाम बनाया। उस रुमाल की कीमत और फिर एक जुमला और इल्तमास से दुआ। जनाब हुर जड़ा रुमाल जनाब हुर दे मत्थे ते बन्निया को आम रुमाल आई, कीमत दसा उस रुमाल दी। और रुमाल इमाम मूसा काज़िम अलैहिस्सलाम दे मत्थे ते भी बने हुए। जदा उस लाइन ने काफ़ी दिन शेरां नूं भुखा रखिया ना, ते फिर पिंजरा खोलिया ते शेरां ने आके 7वें इमाम दे कदमां ते अपने सिर नूं मार के उन्हें रोमना शुरू किया। पूछया इमाम ने इतने दिन जो भुखे आए खा जाओ। अपनी आवाज़ बोल के आते मौला असी हैवान जरूर हाँ, साड़ी गैरत गवारा नहीं करती कि तुहाडी दादी ज़हरा दे रुमाल ते साड़ी नज़र पवे। क्या मकाम है उस रुमाल दा। 3 शाबान इमाम हुसैन अलैहिस्सलाम ने एक मुजरिम नूं माफ़ी अता की थी, पुत्रस नूं बालों पर अता कीते। 10 मुहर्रम इमाम हुसैन अलैहिस्सलाम नूं एक मुजरिम नूं माफ़ी अता की थी, जनाब हुर नूं अलैहिस्सलाम बढ़ा दिता, मकाम जन्नत ही विखा छोड़िया। इमाम हुसैन अलैहिस्सलाम नूं चुके पुत्रो सही अर्श दा मुजरिम, जनाब हुरन फर्श दे मुजरिम। इमाम हुसैन अलैहिस्सलाम ने अर्श और फर्श दे मुजरिम नूं माफ़ी दे के ज़माने वाले ने 10 छोड़िया। हुसैन कहते ही उसे है जिसकी अर्श पर भी हुकूमत, जिसकी फर्श पर भी हुकूमत, जिसकी अर्श पर भी हुकूमत, जिसकी फर्श पर भी हुकूमत। जिदी अर्श ते भी हुकूमत, जिसकी फर्श ते भी हुकूमत। 10 मुहर्रम असरे आशूर उदा अपना कफन कोई ना, उदी भैन दी चादर कोई ना। अल्लाह तुहाडे पुरसे कबूल करे। एक जुमला जड़ा कि मैं ज़रूरी समझदा, चूँकि तुसीं उस इमाम दा ताबूत चावण आए हो जेड़े 40 साल बाबे दी गुरबत विच मजलूमियत विच रात रो के इया कुछ आदे बाबा तेरा भजदे घोड़े तू लाना नहीं भुलदा, बाबा तेरिया जुल्फां शिमर दे हथ च नहीं भुलदियां। और जेड़े करबला दे ज़ाहिर बैठे हो, एक जुमला मेरा जुमला याद रखना जे जेड़ा करबला दी ज़ियारत दा इरादा करके बैठे हो, मेरा जुमला दिल ते लिखना कि करबला दी कब्रां दी तरतीब किसी आम इंसान नहीं बनाई, किसी आम इंसान दी बनी हुई तरतीब नहीं है। इमाम सज्जाद अलैहिस्सलाम ने इजाज़े इमामत ना ला के तरतीब बनाई। मेरे को वक्त हो गया, मैं दसामूँ कि जनाब हबीब इब्ने मज़ाहिर दी कब्र अलग क्यों है, मैं दसामूँ जनाब हुर अलैहिस्सलाम दी कब्र अलग क्यों है। सिर्फ हिको जुमला मैं पढ़दा। एक साइल ने इमाम सज्जाद अलैहिस्सलाम को सवाल किया, मौला इसकी क्या वजह है
کہ تسی امام حسین علیہ السلام دے سینہ اتر تے مولا علی اصغر نو سمایا ہے، سجے پاسے مولا علی اکبر نو سمایا ہے، ہکا قبر تریاں پیو پتراں نو، اور تسی گنجے شہداء باقی شہیداں نو دفن کیتا ہے۔ سائل آدھا مولا اس دی کیا وجہ ہے؟ تسی سرکار ابو الفضل العباس ابن امیر المومنین دی قبر الگ کیوں بنائی ہے؟ رات ود پئی ہے۔ مولا سجاد فرمیندن چنگا کیتا ہی پوچھے ہی میرا پیغام میرے عزاداراں تک پہنچاویں، انہوں نے دسی کہ کربلا ہے معجزے دی سرزمین، کربلا ہونے معجزے۔ میں سجاد امام جاندہ کہ تھے معجزے ہونے، میں چاہنا جو معجزہ میرے چچا عباس دی قبر تے ہوئے اور میرے چچا دے نال منصوب ہو جائے، جو میرے بابا حسین دی قبر تے ہوئے میرے بابا دے نال منصوب ہو جائے۔ آخری جملہ التماس سے دعا، بہت طویل کر گیا۔ بدیاں ہتھاں نال کائنات دے امیر دی دھی بھرا دی لاش تے آئی ہے۔ اللہ اکبر۔ میرے علیہ پاس سے وکھیا ہے، تسی صرف یہ سن دے ہو کہ بی بی دے ہاتھ بننے گئے، جدہ بی بی آئی ہے نا بھرا دی لاش تے ہاتھ انج کر کے بننے ہویا۔ جدہ بی بی آئی ہے نا تو بی بی ایک سوال کیتا ہے کلثوم بہن ساڑی ماں دا سرمایہ لتھا اتھائی آئی۔ بی بی دی آواز آندھی ہے زینب بہن ہے جڑا تیراں تلواراں تے پتھراں دا ڈھیر ہے نا ساڑی ماں دا سرمایہ اتھائی ہیں۔ میری ماما بہنہ واسطے جملہ ہے بی بی بدیاں ہتھاں نال بھرا دی لاش برآمد کرنی شروع کی۔ جدہ لاش برآمد ہو یہ لاش 9 حصے ہی تقسیم آئی۔ پہلا وین کیتا ہائے او میرا غریب بھرا، ہائے او میرا مظلوم بھرا۔ امام دیاں کٹیاں رگوں چواز آندھی ہے زینب بہن بھرا بھامے جیڑے غریب ہوئیں، بہنہ بھراوان دیاں لاشاں تے آندیاں نجا دور ہوندیاں ہیں، اچھا وین کر کے آدھیاں ہائے او میرا نواب بھرا، ہائے او میرا امیر بھرا، بھرا بھامے جیڑے غریب ہوئیں، بہنہ تا آکے پہلا وینی یا کریں دیاں ہائے او میرا امیر بھرا۔ آخری جملے بڑا میرا دل آئی کہ میں طویل مسائب پڑھ دا، لیکن چونکہ ٹائم دی قلت ہے 3 سوال بھی پوچھیں، بھرا کو لو 3 سوال پوچھیں، وہ 3 سوال پڑھنا چاہنا۔ رو کے بی بی آدھی اینا راسو کا، اینا لباسو کا، اینا خاتمو کا، حسین ویر تیرا سر کھل گیا ہے، تیرا لباس کھل گیا ہے، بھین مرونجی ہکات دیا انگلیاں چارنی تیری انگوٹھی کن گئی ہے۔ عزاداروں 3 سوال ختم ہوئے، امام دیا کٹیاں رکھیں چوازاں دیا زینب بھین تے 3 سوال پوچھیں، میں ہکو پوچھتا ہے نا رداؤ او تیری چادر کن گئی ہے، بھرا دی لاش تے جھڑ پئیے تے رو رو کیا دیئے عباس دا قاتل، او میرے خیمیاں ویچ بہوں دے رکلو تاریا تیرا کن گیا زامن۔ اللہ لعنت اللہ علیہ۔ یہ تھے جناب باقر حیدر صاحب ذکر آل محمد بیان فرما رہے تھے، ذاکر علی جناب